اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بندے ناچیز نے طرفوں السلام علیکم کہنے سازیاں ایسا کوئی آچو ساس چیر نکلے ستار توں آواز بسم اللہ کڑے والیا کڑوے بجائے ایسا ایک گرو دی چھنکار بسم اللہ اے مرکر سن کے دور نسوے ویران جائے اے پوری بزم صدکار دا بسم اللہ کہنا اے آج محفل نہیں سجدی بغیر تیرے آج محفل نہیں سجدی بغیر تیرے وساں جائی جائی میں فلم لائی تکیاں اے پل لے سکدا تیریاں بے درد گلاں اے اسو کملے دلانوں بڑا سمجھائی تکیاں اے اوے عشق سچا تے بول پیدا چپ رہن نہیں آدا وے ازمائی تکیاں اے چلیا تساں نے بانے کوئی گل ہی نہیں اے جیڑی اساں نال گزری خدائی تکیاں کہندا وے او سجنا نکی جی جان تو جان صدقے تیری نکی جی جان تو جان صدقے وڈے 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 ایر پھیر کرنا اے اے کدے زلفاں کھلار نہ مکھو تے اے چانن وچو پیا نیر کرنا اے اگر کل شاس اے وعدے کر کے منٹاں دے تو نال میرے گھنٹیاں دی پیا دیر کرنا اے اے سجیاں تیریاں فرتیاں تو صدقے جاواں اے سائیاں تیریاں فرتیاں تو صدقے جاواں اے کدا زبر تے کدا زیر کرنا اے میرے جناب نال کربلا نا شیر ہے کہنا اے رنگیاں اچان گڑے رنگ اندر رنگیاں اچان گڑے رنگ اندر اکبر اکثر پیاسے بے چین دا لو یہ اتنا سستا نہیں یوسف بچ مصر وکیا اے جتنا سستا کربل وچ سک لین دا لو کہنا اے چڑک نوک نیزے چڑک نوک نیزے دی فراق آکھے او کر گیا زندہ اسلام حسین دا لو کہنا اے جدوں دا لٹیا دل میرا جدوں دا لٹیا دل میرا او کسے کم جوگی نوری زندگی اے گئیاں خوشیاں تے غماں لائے ڈیرے وہ لائے ڈیرے اے میرے واسطے بن گئی عذاب زندگی کہنا وے جیویں میں پیا گزارنا وا مولا کسے نوں دوے جی زندگی
जिमे पिया गुजारना किसन दवा जय जिंदगी हूं तू भी राजो राजो सित मोए कमा सजना ये जेड़ी चार तीन कासम दी थी।